سرکار دو عالم محمد مصطفیٰ نبیاں دے تاجدار شہنشاہ مدینہ آمینہ دلال عرب دے تاجدار امت دے غمخار تشریف لے کے آئے نے. اے محفل سجیے میرے آقا دی. آؤ میں تانوں دسنا چاہنی ہاں شان والے آقا دی محفل جو ہاتھ اٹھاون انگلی دا اشارہ کرن چن دو ٹکڑے ہو جاوے چند دو ٹکڑے ہو جاوے. میرے آقا انگلی دا اشارہ کرن ارے ڈبا سورج واپس مڑ آوے. میرے آقا جدرو گزر دے گئے پتھرانو کلمے پڑھان دے گئے. شان والے آقا کی محفل تو بولے گا بھی شان والا, بولے گا بھی مان والا, فخر والا ہی بولے گا جس کو ناز ہے میرے آقا کی آمد پر. سبحان اللہ. آپ کو ناز ہو یا نہ ہو لیکن اللہ تعالی نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تَحْصُوهَا. اللہ فرماتے ہیں اگر تم اللہ تعالی کی نعمتیں شمار کرنا چاہو تو شمار نہیں کر سکتے. میں قربان جاؤں اللہ نے ہمیں بے شمار نعمتیں عطا فرمائی. کسی نعمت پر رب نے یہ نہیں فرمایا میری اس نعمت پر احسان سمجھو, لیکن قربان جاؤں اللہ نے جب اپنا محبوب عطا فرما دیا تو پھر اللہ نے فرمایا اے لوگوں میں نے تم مومنوں پر بڑا احسان کیا ہے کہ تم میں عظمت والا رسول بھیجا ہے. اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. شان والا نبی آ گیا, مقام والے نبی آ گئے. حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ سے ہم کلام ہوتے ہیں. یا اللہ اللہ سے ہم کلام ہوتے ہیں, عرض کرتے ہیں یا اللہ کیا تیری توحید کے ساتھ محمد کی محبت ضروری ہے. تو اللہ نے ارشاد فرمایا اے موسیٰ اگر میں محمد اور اس کی امت نہ بناتا, میں جنت نہ بناتا, دوزخ نہ بناتا, چاند نہ بناتا, سورج نہ بناتا, ستارے نہ بناتا, فرشتے نہ بناتا, انبیاء نہ بناتا, کسی کو پیدا نہ کرتا. اے موسیٰ لولا کلمہ اظہرت الربوبیت. اے موسیٰ اگر میں اپنا محمد نہ بناتا تو اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا. اگر میں محمد نہ بناتا تو اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا. پتہ چلا ہمیں رب کا پتہ چلا تو محمد کے وسیلے سے پتہ چلا. ایسے نہیں محبت سے کہیے سبحان اللہ. چپ چپ بندہ تے بور لگ دے, خوش بوے تے ہور لگ دے, پوریاں 90 نیکیاں ملدیاں نہیں سبحان اللہ تے کیڑا زور لگ دے. کوئی زور نہیں لگتا سبحان اللہ پر, تو محبت سے کہا کرو سبحان اللہ. اللہ نے محبوب بڑا کمال دا بنایا, بڑا جمال دا بنایا, بڑا شان والا بنایا, بڑا عظمت والا بنایا. تسی تے اسی خاص چیز بنائیے, بڑی چک چک کے چن چن کے بنانے ہاں. ایتھے بنان والا خدا ہے, بنن والا مصطفیٰ ہے. بنان والا خدا ہے, بنن والا مصطفیٰ ہے, پڑھان والا رب ہے, پڑھن والے مصطفیٰ نے. دین والا رب کل ہے, مالک کل ہے, رب العالمین ہے. لین والا رحمت للعالمین ہے.
رب سجان وچ اول رب سجان وچ اول حضور سجن وچ اول رب دین وچ اول حضور لین وچ اول رب کرن وچ اول مصطفیٰ ہون وچ اول اللہ نے اپنے محبوب نو بڑے کمال دا بنایا بڑے جمال دا بنایا بڑیاں شاناں نال بنایا بڑیاں ریجاں نال بنایا رب نے جڑی شے وی فرمائی رب فرماندا گیا کن ہو جا فیکون تے او ہو گئی جدو اللہ نے یار بنانا چاہیا جدو اللہ نے مصطفیٰ نو بنانا چاہیا جدو اللہ نے تخلیق کرنا چاہیا انسان پھر اللہ نے کن تو کم نہیں لیا فیکون تو کم نہیں لیا اللہ فرماندا ہے پھر میں جبریل نو گھلیا میں مٹی منگوائی پھر انہوں اپنے ہتھاں دے نال بہ کے گنیا سبحان اللہ اللہ نے یار نو بنان واسطے اللہ نے یار نو بنان واسطے مٹی اٹھوائی اپنے دستے قدرت دے نال انہوں تیار کیتا لوگوں بڑیاں شاناں نال بڑے کمال دے نال بڑی عظمت دے نال بڑی برکت دے نال اللہ نے اپنے محبوب نو بنایا ہے تے رب کیویں نہ اپنے یار نو شاناں نال بناندا کہ اپنے محبوب کی کوئی توہین بھی خالق دو جہاں کو گوارا نہیں یا حبیب خدا جو تمہارا نہیں رب نے فرما دیا وہ ہمارا نہیں سونے نال پیار کر لو اس جہان تے اس جہان بیڑا پار ہو جاسی اس جہان تے اس جہان بیڑا پار ہو جاسی سونے نال عشق کر لو سونے نال محبت کر لو سونے نال پیار کر لو شان والے نبی آ گئے چرندیاں دے نبی پرندیاں دے نبی حجراں دے نبی شجراں دے نبی عرش والیاں دے نبی فرش والیاں دے نبی او آ گئے نے امت نو بخشوان لئی او آ گئے نے اپنی امت نو دوزخ تو بچان لئی او آ گئے نے امت نو گناہاں تو بچان لئی میں قربان جاواں جدوں آمینہ دے لال آئے جدوں نبیاں دے تاجدار آئے جدوں شاہ نشائے مدینہ آئے حضرت مائی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے او جدوں میرا لال آیا نا آندے نال ہی سجدہ کیتا مصطفیٰ نے سجدے وچ سر رکھے شہادت والی انگلی نو اٹھا کے دسیا میں اللہ دا رسول بن کے آیا سبحان اللہ میں اللہ دا رسول بن کے آیا حضرت مائی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں قریب ہوئی مصطفیٰ دے لباں دے نال کن لا کے سنے مصطفیٰ فرما رہے نے ربی حبلی امتی سبحان اللہ میرے آقا فرما رہے نے ربی حبلی امتی یا اللہ میری امت نو بخش دے عرشاں تے گئے تے امت دی بخشش لی دعا تشریف لے کے آئے دنیا تے امت دی بخشش لی دعا غاراں وچ روئے میرے آقا امت دی خاطر ہر جگہ تے میرے آقا امت دی خاطر روئے تے پھر امت نو چاہی دے نا جدو سونے دا ذکر سجے پھر عزت دے نال محبت دے نال شان دے نال پیار دے نال محبت دے نال آقا دا ذکر کیتا کرو کریم آقا محمد مصطفیٰ نبیان دے تاجدار شہنشاہ مدینہ آمینہ دے لال تشریف لے کے آئے بس میرے آقا تشریف لے کے آئے بس احد سی یا احمد سی اے کل پسارا کل بڑیاں یاراں دیاں گلاں یار جان آدم تے پیارا کل بڑیاں سبحان اللہ یاراں دیاں گلاں یار جان آدم تے پیارا کل بنیا سونا آیا امت دی خاطر سجدے وچ سر رکھ کے میرے آقا نے فرمایا ربی حبلی امتی ربی حبلی امتی اللہ میری امت دی بخشش فرما دے اللہ امت دی بخشش فرما دے ولادت ہوندیاں سونے نے سجدے وچ سر رکھیا خطا کاراں نو چین آیا خطاواں
مسکرا پیاں ولادت ہوندیاں سونے نے سجدے وچ سر رکھیا گناہگاراں نو چین آیا خطاواں مسکرا پیاں میرے آقا تشریف لے کے آئے شان والے آقا تشریف لے کے عشق والے فرقی عرض کر دیں کہ پر نور ہے زمانہ صبح و شب ولادت پر نور